بیان کرنا اللہ اپنے دربار عالی شان وچ قبول و منظور فرمائے۔ الحمدللہ شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب بہت زیادہ اور دور دراز دا سفر کر کے صرف تہاڈی محبت واسطے پیار واسطے تشریف لے آئے نے، اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔ اور میں بھائی حافظ عبدالمنان زید صاحب نو مبارکباد پیش کرنا، الحمدللہ ایک کانفرنس کامیاب کامران ہے، اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالی حافظ عبدالمنان صاحب دے والد محترم حضرت مولانا ابراہیم زید صاحب دی قبر نو اللہ اپنے نور نہ منور فرمائے۔ اور بھائیو، شاعر اسلام، شاعر توحید و سنت، میری مراد حضرت مولانا سلیمان ربانی صاحب تشریف لے آئے نے، انہاں کو انشاءاللہ اسی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنیں گے اور اس مجمع نو گرمامن گے بھی، اور انشاءاللہ اللہ دے حضور دعا اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔ ہن میں دعوت سخن دینا محترم جناب حضرت مولانا سلیمان ربانی صاحب نو، تے بڑے پیار نال تے بڑی محبت دے نال ماشاءاللہ اے نعتیہ کلام پیش کرن۔ بلے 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 میں ماشاءاللہ لب نکل السلام علیکم۔ ذرا یاروں ستاوے کی گل ہے، بول دے نہیں، کی مسئلہ ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی ویندے پہ ہو شیر پاکستان جرنیل اہل حدیث حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان تے شیر بیٹھا ہوئے تے انہیں ڈھلے پاؤ تے گل چنگی نہیں ہے۔ ہائے ہائے کون ہے میرا سونا نبی؟ اللہ فرمائے قد نرا تقلب وجهك في السماء۔ کی گل ہے؟ سبحان اللہ نہیں پڑھ دے، کی مسئلہ ہے؟ اوچی آنکھو اینڈ تک سارے گج کے آنکھو سبحان اللہ، گج کے آنکھو کی گل ہے، گج کے ہاتھ چوکے آنکھو سبحان اللہ۔ کون ہے میرا سونا نبی؟ توجہ کیجئے، کون ہے؟ اللہ فرمائے نور والقلم وما يسطرون۔ ہائے ہائے کون ہے؟ سونے نبی دا چہرہ چودویں دے چند وانگو، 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 کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو، انو دے شانو سونا، انو دے شانو سونا، انو دے شانو سونا۔ ہائے ہائے کون ہے؟ انو دے شانو سونا، انو دے شانو سونا، سارے جہانو سونا۔ ورفعنا لکا ذکرک، انو دے شانو سونا، سارے جہانو سونا، انو دے شانو سونا، سارے جہانو سونا۔ کس نے ورفعنا پایا رتبہ بلند وانگو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت محمد رسول اللہ، نعرہ رسالت حضرت مولانا سلیمان ربانی صاحب۔ میں پھر اللہ پاک دے فضل و کرم دے نال، اللہ پاک دی مہربانی دے نال اور اپنے والدین اپنے اساتذہ دیاں دعاواں دے نال جس بات دا تذکرہ کرنا چاہنا، ٹنگشا والے دھیان کرے جدرا کون میرا اللہ مالک کائنات نے اعلان فرمایا هو اللہ الذی لا الہ لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم۔ میں دے پھر اللہ پاک دے فضل و کرم دے نال اپنے استاد محترم شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب دا کلام تو انو سنانا چاہنا، دھیان کریا دے دوستو، میں اعلان کرنا چاہنا وکھو وکھ شکلہ طبیعت رنگ رنگ دی ساری مخلوق او دے کوڑ منگ دی او کلائے رکھاؤ او ٹنگشا والے ہو
कल्ला ए रखाओ सारे जग दा ए सारा ए कमाल मेरे सोने रब दा ए सारा ए कमाल मेरे सोने रब दा छोटे हुंदिया सानू दुध पिलाया मां दा थोड़े जे वड्डे होए पिलाया गां दा हुण पै पीने आ बुरी मझ दा ए सारा ए कमाल मेरे सोने रब दा अज दा ए जलसा बड़ा मैं हजरत मौलाना हाफिज अब्दुल मन्नान साहिब साहब अपने यार नूं मुबारकबाद देंदे होया ऐलान करना चाहना ध्यान करया जे दोस्तों अज दा ए जलसा बड़ा कामयाब जे इनू कामयाब करन वाली रब दी जनाब जे ओए अब्दुल मन्नान साहिब कोलों रब ने कराया कम चजदा ये सारा ए कमाल मेरे सोने रब दा और हजरत मौलाना नदीम सल्फी साहब और काबिले कदर काबिले एहतराम चाचा जी कारी मोहम्मद यूसुफ सल्फी साहब तशरीफ फरमा ते मैं कहना चाहना रब्बानी उते रब बड़ा मेहरबान जे करदा हर जगह हक दा ऐलान जे और कल जुमा कम की पढ़ाया हुन ढेंगी शाह गजदा ये सारा ए कमाल मेरे सोने रब दा जरा तुसी भी एक बारी कह दियो जरा ए सारा ए कमाल साडे और जड़ा शेरे पाकिस्तान नू सुनना चाहता हाथ चौके जरा सज्जा हाथ चौके आसमान वाल बुलंद करके रब सोने का नाम गज के लवो ये सारा ए कमाल साडे सोने रब दा ते मैं अपने यार दा आर्डर पूरा करके ज्यादा चाहांगा ध्यान करया जे दोस्तों और जेड़ा यार नू सतावे और रकीब गांदा है जेड़ा यार नू सतावे और रकीब गांदा है जेड़ा दिला विच जो ना वसे हबीब गांदा है मौका टाइम जो ना वेखे ओ खतीब गांदा है तस्कीन जी दे विच ना होवे ओ दीन गांदा है अखलाक वाला जो ना होवे ओ हुसीन गांदा है अमानतदार जो ना होवे ओ अमीन गांदा है गल समझे ना समझाए ओ ज़हीन गांदा है नरम दिल जे ना होवे ओ करीम गांदा है गुनाहगार नो ना हाय हाय ओ टिंगशा वाले ओ परवाने हो गुनाहगार नो ना बख्शे ओ रहीम गांदा है ते ध्यान करया जे गल मेरी मुक चली जे खजाना जीदा मुक जावे दस्तगीर गांदा है सीधा रस्ता जो ना दसे ओ पीर गांदा है मेरे यार साउंड वाले दा शुक्रिया बड़ी मोहब्बत करे अल्लाह कबूल फरमाए तवज्जो कीजिए खजाना जीदा मुक जावे दस्तगीर गांदा है सीधा रस्ता जो ना दसे ओ पीर गांदा है जेड़ा अपने आते चले ओ तीर गांदा है सिर विच सीधा जो ना निकले ते ओ चीर गांदा है जेड़ा भैणा नू भुल जावे ओ वीर गांदा है मेरा वीर सानी लाई दही यजदानी सीडी सेंटर इलाहाबाद वाला ओदा छोटा वीर मेरा भाई रिजवान आया है अज दा जलसा रिकॉर्ड कर रहा है जेड़ा भैणा नू भुल जावे ओ वीर गांदा है सौ जावे ते भुल जावे ओ कदीर गांदा है एक बार ऊंची आखो सुभान अल्लाह एंड वाले गजते उठी आखो सुभान अल्लाह इंशाअल्लाह कल बाद नमाज इशा जामे मस्जिद तूबा अहले हदीस गुलशन इकबाल कॉलोनी इलाहाबाद चूनिया रोड ते इस्लाह मुआशरा कॉन्फ्रेंस हो रही है जिदे अंदर मोहतरम जनाब हजरत मौलाना अब्दुल मन्नान रासिक साहब और काबिल कदर हाफिज मोहम्मद हारून यासर बगवी साहब खतीब इब्ने खतीब हजरत मौलाना सलमान शरीफ इलाहाबादी साहब और जर्नैल अहले हदीस उस्ताद उल खुतबा
رئیس المقررین، قابل قدر قابل احترام شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب دا انشاءاللہ کل الہ آباد دے اندر تاریخی خطاب ہوئے گا. تسی آؤ گے اور گج کے بولو ہاتھ چوک کے ذرا آؤ گے. السلام علیکم. ماشاءاللہ احسان دے میری جماعت دے مایا ناز شاعر اسلام محترم جناب سلیمان ربانی صاحب اللہ تعالیٰ انہ دی عمر وچ برکت فرمائے، صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. میں شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب کے گزارش کراں گا پروگرام دے اختتام تے بیماراں واسطے اور فوت شدگان واسطے خصوصی دعا کرنی ہے. اللہ تعالیٰ تمام بیماراں شفا عطا فرمائے اور جڑے فوت ہو گئے اللہ انہاں دی قبراں تا حد نگاہ تک وسیع فرمائے. ہن بلا تاخیر میں خطاب واسطے دعوت دینا شیر پنجاب خطیب پاکستان حضرت مولانا منظور احمد صاحب. اللہ میرا الحمدللہ کثیر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمدہ و نصلی علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الذین یبلغون رسالات اللہ وَيَخْشَوْنَهُ وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهُ وَكَفَى بِاللَّهِ حَسِيبًا. رات میری تقریر سی مرید کے دے اندر مولانا بشیر احمد خاکی صاحب دا بیان، حضرت مولانا محمد یوسف ربانی صاحب دا خطاب، حضرت مولانا محمد یوسف قصروری صاحب دا خطاب اور مولانا محمد یوسف تیبی صاحب دا خطاب، اور انہوں نے بعد میری تقریر سی. میں پونا گھنٹہ ٹائم دیتا گیا. آخر تے مولانا ناصر مدنی صاحب نے تشریف لے آنا سی تو میں پونا گھنٹہ تقریر کر چکا سا. بار بار کہن جی مدنی موٹر وے تے چڑھ گیا، ہن مدنی موٹر وے تو اتر آیا ہے، ہن مدنی جناب چیک پوسٹ تے آ گیا ہے. کردیاں کراندیاں میں پونے 2 گھنٹے تقریر کرنی پئی اور میں وہ انتظار دے اندر تقریر کردا رہا. مجمع بے شمار سی، میں جلسہ خراب نہ ہوئے. مولانا عبد المنان راسخ صاحب تو میرے آن تک تقریر نہیں ہوئی. یہ فیصلے اللہ دی بارگاہ قیامت میں ہون. میری گل معمولی نہ سمجھا جی اور اس گل نو ایویں آئی گئی نہ کریا جی. اس واسطے کہ دلاں نو رحمان جاندا ہے. دیہڑی دار بننا بڑا سوکھا ہے، دین دا پہرے دار بننا بڑا اوکھا ہے. میں اللہ دی عظمت دی قسم کھا کے کہنا کہ آرام دی مینوں بھی بڑی ضرورت ہے اور ساری عمر اللہ دے دین دی نوکری اللہ نے پسند کیتا ہے، مگر میں کہنا وا میری جان چلی جائے تو چلی جائے، کسی دا پروگرام خراب نہ ہو. 2 تقریراں میں کر کے آ رہا اور ایک تقریر میں کیا انہوں نے جلسے والے میں پہلے ٹائم دے دیو لیکن انہوں نے نہیں دیتا. ایسی لائٹ نہ بال یار. تو میں الحمدللہ قاری صاحب نے وعدہ بھی کیتا کہ میں 1:15 تک حاضر ہو جاؤں گا. تسی لوگ بڑے بہادر ہو جڑے 4 5 6 مولویاں سن دے ہو، رب نو راضی کر دے ہو. پھر تاری خواہش ہوندی ہے فجر دی نماز تک بھی بہنا پے تو فجر پڑھ کے جاواں گے. پھر محنت مزدوری کر دے ہو، کاروبار کر دے ہو، ساری رات اللہ دی ذات پاک دا ذکر کر دے ہو، قرآن پاک دی تلاوت سن دے ہو اور نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھ دے ہو. میں انہیں کچھ دعا کرن لگا کہ تساں دلوں آمین کہنی ہے. یا اللہ جنی اپنی رضا انہاں نو عطا فرمائی آ، سانو مولویاں نو بھی عطا فرمائی. آکھو آمین. ہاں جڑا تقوی ہے نا تے آ پرہیزگاریاں تے آ مطلب ہے لوگاں نو وکھان واسطے تے میں بڑا تے میں بہت تے میں یہ تے پتہ لگے علامہ صاحب نے اور پتہ لگے بڑے پہنچے بزرگ نے. اے مالک تو کوئی چھپ نہیں سکتا، جہان تو انسان چھپ سکتا ہے، رحمان تو کوئی نہیں چھپ سکتا. میرا رب جیڑا نا
ਢਿੰਗ ਸ਼ਾਹ والے ہو میں گلاں جڑیاں کر رہا میں اپنے مالک کو پوچھ کے کر رہا وہ مشورہ کر کے وہ حکم تے وہ رحمت اور وہ فضل اور اس کے کرم دے نال کر رہا میں سارے راہ یہ گل کردا ہاں اپنے رحمان نال میرے کو ਢਿੰਗ شاہ وہ گل کرایا جی جڑی تانوں پسند ہے دوسری گل میرے کو نہ کرایا جی میں تواڈے حکم تو بغیر زبان نو حرکت نہیں دے سکتا میری گل یاد رکھیا جی ساریاں چیزاں کھل کے سامنے آ جان گیاں جو کچھ کر رہا ہے جو کچھ کہہ رہا ہے جو کچھ سوچ رہا ہے جو کسی دے دل دے اندر ہے جو کسی دا کردار ہے جو کسی دی گفتار ہے اور جو کسی دے ارادے نے جو کسی دے منصوبے نے اور جو کسی دے پروگرام نے سارے رحمان جاندا ہے تو میں گزارش کراں گا بندیا تو حکم من لے سونے رب دے زندگی دے سا نہیں ہو مل لب دے موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آمنا نیکیاں کمال ہے جنہ نال جاؤنا سبحان بیلیا بھائی تھوڑی جی آواز کٹا دے تھوڑی جی مولانا مجاہد صاحب بندیا تو حکم من لے سونے رب دے بس زندگی دے سا نہیں ہو مل لب دے موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آمنا نیکیاں کمال ہے جنہ نال جاؤنا سبحان یا اللہ انہاں ساریاں تے راضی ہو جائے اللہ انہاں ساریاں تے خوش ہو جائے مولانا سلمان ربانی صاحب نے قسمیں تڑپا دیتا ہے اور کمال کر چھڑیے اور تھوڑے ٹائم دے اندر انہوں نے بڑی پیاری بات کہی ہے اور اللہ دی حمد سنائی ہے نبی علیہ السلام دی نعت سنائی ہے اور قاری محمد یاسین صاحب بلوچ دے انداز دے جو نہ گیا السلام علیکم وہ تو تسی ماشاءاللہ تڑپ گیا تے تو انہوں پتہ ہے کہ دین دیاں گلاں دی وکری اللہ کریم نے بہار بڑھائی اور اللہ پاک قدردان بڑے نے اللہ پاک مہربان بڑے نے میں تو اللہ دی مہربانی دی گل سناواں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بات فرمائی آپ نے فرمایا اسماء رضی اللہ تعالیٰ عنہ صدقہ خیرات کرنا بند نہ کریں نہیں تو اللہ تیرا رزق بند کر دے صدقہ خیرات دینا بند نہ کری صدقہ خیرات کرنا نہ روکی مگر نہ اللہ تیرا رزق روک دے گا اس تو اگلے الفاظ سنے ہیں کہ اسماء گن کے بھی نہ دیں پھر عرش والا تینوں بھی گن کے دے مالک تے قدردان ہی بڑا ہے ساڑھے کولوں تے مالک دی قدر ہو ہی نہیں سکتی سام تے پتہ ہی نہیں ہو دیاں مہربانیاں دا ہو دیاں رحمتاں دا ہو دیاں فضلاں دا ہو دیاں کرماں دا کہ وہ کتنا مہربان ہے جتھے ساری دنیا جتھے ساری کائنات جتھے سارا جگ اور جتھے سارے جہان دیاں سوچاں دی انتہا ہوندی ہے اتھوں ساری کائنات دے مالک دی رحمت دی ابتدا ہوندی ایڈا ساڑا مالک مہربان اتنا ساڑا مالک مہربان میں حیران ہونا بعض دفعہ بندے نہیں گلاں سمجھتا بڑا پڑھیا لکھیا مولوی اور میں نے کہہ رہا ہے ایسے کورے کاغذ دے اتے لکھ دے جو شاید چاہی دیا جو مرکز بنوانے نہیں مکان بنوانے نہیں گڈی جڑی لینی ہے ایسے لکھ دے کورے کاغذ تے ساڑی گال مان میں کہا جائے پڑھ کے گڑ گیا ہے کی پڑھے میں جیڑے شہنشاہ نو درخواستاں دینا انہوں لکھ کے نہیں دینا پہنتا میں جس شہنشاہ نو درخواستاں دینا انہوں لکھ کے نہیں دینا پہنتا وہ سارا کچھ آپ ہی جانا مالک بڑا مہربان پھر اس دی مہربانی تو انہوں دساں کہ قدردان کتنا ہے اگر سانو سمجھ آ جائے اپنے مالک دی کاش سانو سمجھ آ جائے کہ اللہ ساڑا کدھا مہربان بندہ کرو چلتا ہے اذان ہوندی ہے میں جی فجر دی نماز با جماعت ادا کرانگا زور اثر مغرب عشاء میں تکبیر اولا دے نال میری کوشش ہے کہ تکبیر اولا دے نال مینوں ہر نماز نصیب ہوئے میں تو انہوں ایتھے ٹنگ شاہ والے ہو فرمان مصطفیٰ سناواں صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا میری سرکار فرما دے نے جھیڑا 40 دن
5 नमाज़ां तकबीर औला दे नाल पढ़दा है 40 दिन 40 यौमन 40 दिन 5 नमाज़ां तकबीर औला नाल पढ़दा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह दोनों चीज़ां तो उन्होंने आज़ाद कर देंदा है, दिल मुनाफकत तो पाक कर देंदा है, क़यामत नूं बंदे नूं रब जहन्नम तो आज़ाद कर देंदा है। अल्लाह कितना मेहरबान है, रब कितना कदरदान। बंदा घरों चलिया मैं जी नमाज जमात नाल पढ़ा, चलदे सलाम अलैकुम करदे लेट हो गया। अगे जनाब बाथ जान वास्ते बंदे ज्यादा सन, उथे टाइम लग गया। फिर वुजू करदे उथे भी जनाब टाइम वावा लग गया। पहली रकत निकल गई, दूसरी तीसरी चौथी रकत भी चली गई। तशाहुद दे अंदर आके मिलिया, अत्तहियात दे अंदर बैठ गया, सलाम फेरिया, नमाज पढ़ी। या अल्लाह बड़ी कोशिश की थी है मगर 4 रकता निकल गई ने। आखिर ते आके मिलिया, फरमाया परेशान ना हो, रकाता उठ के 4 पढ़ ले, तेनू असा बाजमात दा सवाब जिहड़ा वो दे देता है। तेरी ख्वाहिश ऐसी, तेरी तमन्ना ऐसी, तेरी नीयत ऐसी कि मैं जाके तकबीर उला दे नाल नमाज पढ़ा, असा तेनू तेरी नीयत दे मुताबिक पूरी जमात दा सवाब दे दिता है। तेनू पता नहीं असी किड्डे मेहरबान। कहो सुभान अल्लाह अकबर। और दोस्तों क्या रब दियां रहमतां ते बरकतां। सऊदी अरब जाके वेख्या, एक जमात हो गई है, दूसरी जमात खड़ी है, दूसरी जमात भी हो गई है, तीसरी जमात खलो गई, तीसरी सलाम फिर गया, चौथी जमात खलो गई है, और एक आ गया पुलिस का अफसर आ गया, कल ही जनाब तकबीर कह के अल्लाह अकबर, पैंट पाई है, बुश्त पाई है, टोपी पाई है, अल्लाह अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अल फलाह कद कामतिस सलाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर। तो नमाज शुरू कर दी थी कल ही। हाय हाय आसमान वाले ने तरस आ गया। मेहरबान बड़ा है, कदरदान बड़ा है, अजीम शान बड़ा है। फरमा मेरे नूरियो, मेरे मलाइका और मेरे फरिश्तियों, जी रब्बुल आलमीन जी की आर्डर है। फरमा मेरे सोने नबी दा गुलाम कल्ला इमाम बन गया, मगर जाके मुक्तदी बन के खलो। एडा मेहरबान रब, एडा मेहरबान रब, सदके जाओ। मालिक नू पहचानो, और जेड़ा बंदा मालिक नू धोखा देंदा वो अपने आप नू धोखा देंदा, अल्लाह नू तो कोई धोखा दे ही नहीं सकदा। इस वास्ते अपने अल्लाह नू राजी करिए, खुश करिए अपने मालिक नू, अपने मालिक नाल प्यार करिए। और मैं फिर हजरत मौलाना हाफिज सलमान रब्बानी साहब हफिज़हुल्लाह तआला दे कलाम दी तईद दे अंदर कहना चाहना, अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे शादबाद कर दे। आवाज नहीं आई, फिर बोलो। गुस्सा गिला है तो मेरा मतलब है आ ते गया ना, भावें लेट ही आया, मारी गए और सुभान अल्लाह ते आ चलो। अल्लाह सो तुसी किधर चले हो दोवे, किवें दा डिजाइन बना के, मेरा मतलब असीं मर गए या किवें दा डिजाइन बनाई फिर। और चवड़ो इधर दफा हो, पीछा इधर आओ, खड़ा अल्लाह सोहना अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। अजय भी आवाज नहीं है, फिर बोलो। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। दिन चढ़दे आ तारे जिवें छुप जांदे ने, ओदी जिंदगी चों गम सारे मुक जांदे ने। जेड़ा एक अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे।
انہوں گھیرا فقیری نہیں پا سکدی، انہوں گھیرا فقیری نہیں پا سکدی، کدی غربت او دے نیڑے نہیں آ سکدی، کدی غربت او دے نیڑے نہیں آ سکدی، جیڑا سونے اللہ تے اعتماد کر دے، کوئی منگے یا نہ منگے شاد باد کر دے۔ اللہ میں تیری ذات تو صدقے جاؤں، تو کتنا مہربان۔ رب کائنات نے فرمایا الذین یبلغون رسالات اللہ ویخشونہ ولا یخشون احدا الا اللہ۔ مالک کائنات نے فرمایا او لوگ جو اللہ دے احکامات لوگاں تک پہنچاندے نے، ویخشونہ نالے میرا دین سناندے نے تے نالے ڈر دے رہندے نے میرے کولوں کہ دین سنان وچ کتے کوئی کمی نہ ہو جائے، کمی نہ کتے ہو جائے، میرے کولوں ڈر دے رہندے نے کہ کتے ایسا نہ ہوئے دل فخر نہ آ جائے، دل تکبر نہ آئے، دل غرور نہ آئے۔ فرمایا وَيَخْشَوْنَهُ، اللہ ہی کولوں ڈر دے رہندے نے کہ کتے سنانے چے وعدہ کاٹا نہ ہو جائے، کمی نہ ہو جائے۔ اگلے لفظ سننا وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهِ، اور جہان کسے ہور کولو نہیں ڈر دے کہ میں حق بیان کرانگا چودھری ناراض ہو جائے گا، میں حق بیان کرانگا سردار ناراض ہو جائے گا، میں حق بیان کرانگا سرکار ناراض ہو جائے گی، میں حق بیان کرانگا افسر ناراض ہو جان گے، میں حق بیان کرانگا صوبہ ناراض ہو جائے گا، میں حق بیان کرانگا پاکستان ناراض ہو جائے گا، میں حق بیان کرانگا سارا خاندان ناراض ہو جائے گا۔ فرمایا او کون نے؟ او جہان دی تے ناراضگی لے لیندے نے مگر مینوں رحمان نو ناراض نہیں کر دے۔ سبحان اللہ، ایک باری پھر کہو ہاں سبحان۔ اور جڑے آخر تے الفاظ نے نا وَقَفَا بِاللَّهِ حَسِيبًا، وَقَفَا بِاللَّهِ حَسِيبًا، اللہ سبحانہ وتعالی دے الفاظ، مالک کائنات دا اعلان، مالک کائنات دا پیغام، رب العالمین فرماندے نے وَقَفَا بِاللَّهِ حَسِيبًا، جو کچھ کرنا دے کرو، میں تو انہوں اپنا حکم سنا دیتا ہے، اے دے مطابق چلو۔ میرے مصطفیٰ علیہ السلام نے تو اڈے تک میرا دین پہنچا دیتا ہے، اے دے تے عمل کرو، اگر نہیں کرو گے میں حساب لے لوانگا، مینوں حساب لین دی بڑی جاچ، میں پوچھ لوانگا مینوں رب نو پوچھن دی بڑی جاچ۔ ایک دعا کرو ہاں ساڑھے کو پوچھے نا بغیر پوچھن تی کوئے لنگ جاؤ کی پوچھنا ہے تکی نا لنگو گنچ۔ آنکھو آمین، مل کے سارے آمین کہو۔ میرے دوستو اور عزیزو، اور جڑا ساڑھا رب ہے جدی خاطر تسی بیٹھے ہو، میرا خیال ہے الحمدللہ 1:30 دا ٹائم ہو گیا ہے، اجے تک پروانے بیٹھے نے 1:30 تو بھی 5 منٹ اتے ہو گئے ہونگے، دھیان نال سننا ذرا، اللہ دی رضا واسطے بیٹھے ہو، اللہ راضی ہو جا۔ 1:45 ہو گئے نا، یا اللہ تو راضی ہو جا، کھو آمین، پھر آکھو آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، ساڑھا مالک کتنا مہربان، لا یسال عما یفعل، لا یسال عما یفعل وهم یسالون۔ خالق کائنات نے فرمایا میں سارے کولو پوچھن والا ہاں، میرے کولو کوئی پوچھ سکتا نہیں، میں سارے کولو پوچھن والا ہاں، میرے کولو کوئی پوچھن والا نہیں، میں بے نیاز ہاں، میں ساری کائنات دا الہ ہاں، میں شاہزور ہاں، ساری دنیا کمزور ہے، میں کلا شاہزور ہاں۔ تے سنو فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ أَمَّا كَانُوا يَعْمَلُونَ۔ 1:45 بجے سبحان اللہ کو پھر پتہ لگا، ایک باری پھر آکھو، اور اس مالک دیا حمدہ
اور اس مالک دیا تعریفاں کریے وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اور وہ مالک اتنا مہربان ہے، وہ مالک اتنا مہربان ہے۔ بہتی کو نہ کھول بھائی میری پتری، تھوڑی جی کٹا تو جو فرمایا جے پوجی نہ مر جانیا نو مر جانیا، ماشاءاللہ ماشاءاللہ بول دے نہیں دھیان نہ سننا تو ہی تا مسئلہ جے پوجی نہ مر جانیا نو مر جانیا، مر جائے گا گلا سکا چر جانیا، سیانیا تو انہوں نہیں پچھانیا جنہیں تیرے اتے نیلا تمبو تانیا، جنہیں تیرے اتے نیلا تمبو تانیا، انہیں تیرا گھر بنایا، انہیں تیرا گھر بنایا پر تو نہیں کر جانیا، پوجی نہ مر جانیا نو مر جانیا، سیال کیویں ٹھاریا ہاڑ کیویں ساڑیا، وکھو وکھ موسم لئی سورج چاڑیا، تو ہاڑ ٹھار کے وخا اوے ٹھر جانیا۔ چاچا جی جو کہہ رہے ہیں وہ پتیجا کا دا جڑا کمبے نا، دعا کرو اللہ چاچا جی دی زندگی دراز کر، سارے مل کے آمین کہو۔ میرے دوستو گل سن والی جے پروانے ہو تڑ پہ جاؤ، سیال کیویں ٹھاریا ہاڑ کیویں ساڑیا، وکھو وکھ موسم لئی سورج چاڑیا، تو ہاڑ ٹھار کے وخا اوے ٹھر جانیا، پوجی نہ مر جانیا نو مر جانیا، مردہ وچوں زندہ تے زندہ وچوں مردہ کڈیا، پھر جگ کیوں نہ آکھے ساڈے اللہ وڈیا، پھر کہہ دے سارے سبحان ساڈا مالک خدا جان ایڈا پیار کرنے والا اور ایڈا عظیم۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، والحمدللہ کثیرہ، وسبحان اللہ بکرۃ واصیلا۔ ہوش کر بندیا تو بن سے آنیا، مویا تو نہ منگی میاں مار جانیا، جیوندیا کو منگنا ہے۔ یاسین ڈوگر صاحب، مولانا عبداللہ غازی صاحب، یاسین ڈوگر صاحب سنو دھیان نال، اللہ لا الہ الا ہو الحی القیوم، ہوش کر بندیا تو بن سے آنیا، مویا تو نہ منگی میاں مار جانیا، موئے ہوئے نہیں ہو ساڑھے کام آم دے، پرت نہیں ہو آم دے جیڑے ٹور جام دے، تینو پٹھے راہ لایا ملوانیا، مویا تو نہ منگی میاں مار جانیا۔ تے گل سن والی جے رب کولو منگ وئی، رب کولو رب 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 رب، ادھر میرے بل ویکھو، رب کولو منگ جیڑا ہر شے دیندائی، رب کولو منگ جیڑا ہر شے دیندائی، گھوڑے تو نہ مانگے وشیرا دیندائی۔ چاچا نعرہ مار مار گیا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا منظور احمد صاحب، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب، نعرہ تکبیر، جلسہ جلسہ مڈو چھوڑو شروع ہو گیا، جلسہ مڈو چھوڑو شروع ہو گیا، چاچا کھلو جا، جلسہ مڈو چھوڑو شروع ہو گیا، جلسہ مڈو چھوڑو شروع ہو گیا ہے۔ ادھر توجہ فرمایا جے رب کولو منگ وئی، رب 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 رب،
आखो सब रब आहा रब कोलो मंग जेड़ा रब कोलो मंग जेड़ा हर्ष देंदाई घोड़े तो न मंगे बछेरा देंदाई रब नो भुला बैठे भुल जाने मोया तो न मंगी मियां मार जाने अल्लाह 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 ते गल सुने जरा अल्लाह कोलो होर मंग अल्लाह कोलो होर मंग होर तो ना मंग कमजोर अकल वाले आ कमजोर तो न मंग मंगण वाला और ढिंग शाह वाले मंगण वाला वेखो यारो सारा जग जे मंगण वाला वेखो यारो सारा जग जे अता करन वाला मेरा कल्ला रब जे मैं सदके जावा वैज़ा सालका इबादी अन्नी फइन्नी करीब उजीब दावत दाए इज़ा दान फलियस्तजीबू ली वलियुमिनू बी लअल्लहुम यरशुदून। मेरे अल्लाह मैं तेरी अजमता तो सदके ते कुर्बान जावा। और हाफिज सलमान रब्बानी साहब का आर्डर सी मैं तुहानू क्यों सुनावा क्यों ना सुनावा इन्हां दा आर्डर पूरा क्यों ना करा रस्ते च ही आर्डर मैनू फरमा दिता है सिंधी विच बोल या पंजाबी विच बोल पश्तो विच बोल या भवाबी विच बोल हिंदी विच बोल या बंगाली विच बोल चीनी या मलाई पुर्तगाली विच बोल बोल अंग्रेजी भावें फारसी च बोल उर्दू सराकी या बनारसी च बोल सारे आंदी अल्लाही भाई सारे आंदी अल्लाही सारे आंदी अल्लाही पुकार सुनदा वारो वारी नहीं हो इको वार सुनदा ओ कहंदा नहीं हो ठहर जाओ कसूर वालियो तुसी पहला बोलो पसरूर वालियो खाकी नारी चुप बोलो नूर वालियो ना आखे नेड़े आजो दूर वालियो ना लैन ना कीतार ना तू तकरार ना वेला मखसूस ना मंगल ऐतवार ओनू जदों भी पुकारो ओनू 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 जदों भी पुकारो ओ पुकार सुनदा सत्तार ते गफ्फार ओ जब्बार सुनदा। एक बारी फिर आखो सुभान अल्लाह। तुहाडे नाल एक प्यार दी गल मैं होर भी करनी है जिंदगी दा पता कोई नहीं कदों चले जाना दुनिया तो पर ना दिल च गल आया जे साडे पिंड जलसा नहीं हो सकिया सानू कोई इत्थे तौहीद सुनाण लई नहीं आया नबी अलैहिस्सलाम दा शान सुनाण लई नहीं आया असी 3 घर सां असी 1 घर सां असी 10 घर सां अजे मस्जिद नहीं सी मस्जिद दा प्लाट कोई नहीं सी जब तक गुनाहगार जिंदा है जब तक के बेकार जिंदा है जब तक के आजिज़ इंकिसार जिंदा है मसलक अहले हदीस दा पहरेदार जिंदा है मदीने वाले दा हुबदार जिंदा है अपने मापियां दा ताबेदार जिंदा है अपने मालिक दा इबादत गुजार जिंदा है जिस जगह ते जेड़े मौसम मर्जी बुलाओ इंशाअल्लाह कुरान और हदीस वास्ते इस गुनाहगार दी जान भी कुर्बान है सारा जहान भी कुर्बान है। अल्लाह दे मौलाना मंजूर अहमद साहब शरनेले अहले हदीस मौलाना मंजूर अहमद साहब अल्लाह जानदा अजकल ते मौलवियां खुदा दी कसम मेरे सालने च की पाओगे तेरे सालने च हाथी छड़ांगे असी की अगे मौलवियां रखवाने अगे तुहानू मोहरा खवाने एक कुकड़ खा खा के तुसा साडे महल्लियां दे कुकड़ मका छड़े ने तुसा पिंड जेड़े ने खाली कर छड़े ने पिंडा च कुकड़ लभदे ही कोई नहीं जेड़े पिंड जाने पता लगदा 4-5 मौलवी अगले दिन आ गए सन कुकड़ बेचारे फिरदौस से चपड़ गए। लेकिन अल्लाह पाक नाल अपना ताल्लुक रखो मालिक सोने दे नाल अपना ताल्लुक रखो सारी दुनिया अल्लाह पाक बनाई है फिर आखो एक बारी
شیر اہل حدیث شیر اہل حدیث مولانا منظور صاحب مولانا عبداللہ غازی صاحب کولو پوچھ لو کھوکھر ٹوچر دے اندر کدوں آئے اسی آئی تو 87 دے اندر آئے دوستو کھوکھر ٹوچر دے اندر جلسہ ہویا کھوکھر ٹوچر نہ ہی کوئی نہیں سی میں تے مولانا احسان الحق شہباز صاحب دونوں آئے مولانا احسان الحق شہباز صاحب نے سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ دے انداز تے خطاب کی تھا اور میں حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ دے انداز تے خطاب کی تھا رب دا کرم ہو گیا مالک دا فضل ہو گیا مالک مہربان ہو گیا کھوکھر ٹوچر وچ قرآن و سنت دا اعلان ہو گیا اس پنڈ دے اندر میرے دوستو قرآن و سنت دا چمنستان ہو گیا دو مسجدہ بڑھ گیا آنکھو الحمدللہ مل کے کہو پنڈو آئے چاچا جی اپنا جلسہ سنے پانے صاحب ہے تو چاچا محمد یوسف صاحب دو مولوی سننے واسطے آئے پھر دو مسجدہ بڑھ گئی آجے میرے دوستو سن لو میرے پاک پیغمبر علیہ السلام بھی دو چیزہ دس کے گئے نہ ایک نہ تین نہ پانچ نہ سات نہ نو نہ میرے دوستو 11 نہ 13 نہ 15 نہ 17 نہ 19 نہ 21 نہ 23 نہ 25 نہ 27 نہ 29 نہ 31 میری سرکار دی ایک بات سچی میرے مصطفیٰ علیہ السلام دو چیزاں دے کے گئے صدقے جاواں مولوی جی روڑا نہ پایا کرے نہ کیا کر فلاں چیز نافذ کرو فلاں چیز نافذ کرو فلاں چیز اس ملک دے اندر چیزاں نافذ ہون گیاں دو پاویں پیٹ تے پاویں رو ایک قرآن ہے دوسرا محمد سونے دا فرمان ہے کہو ہاں سارے مل کے صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم اس واسطے میرے دوستو رب دا شکریہ ادا کرو مالک کائنات دا شکریہ ادا کرو اور جتے پولیس نے پڑھ لیا ڈگی احمد یار انہاں جناب قابو کر لیا اے مولوی نے تقریر کی تھی بڑی پولیس کٹھی ہو کے آگا مولوی ایس کمرے تھے میں کہا ادھر آؤ مولوی ایس کمرے اڑاؤ کی مسئلہ تو ایس ایچو نے بڑا کوڑا لفظ بولیا انہیں اینہ کو کوڑا بولیا میں اینہ کوڑا بولیا کیونکہ جیڑا ساڑھے نال پیار کرے ایک من پیار کرے ایسی ٹن پیار کرنے ایک من پیار کرے ایسی ٹن پیار کرنے تے جیڑا سانو چھٹاکی بیزار کرے اسی پورا کلو جناب انہوں تم کی کرنا پہ میں باہر اللہ دا فضل سنو رب دا فضل سنو میرے دوستو چودھری غلام رسول صاحب گل سننے والی دے پروانے ہوئی ادھر میرے والتے آن کرو میں اللہ دے فضل نالو تھے قرآن سنایا پھڑ کے لے گئے تھانے بھی جا کے گلاں اوہی جیڑیاں تھے گلاں سان عدالت چلے گئے ہاتھ کڑی لائی اوتھے بھی میں ہسدا الحمدللہ پیش ہویا ضمانت ہو گئی مگر روبکار ذرا لیٹ ہو گئی جیلے جانا پہ گیا میں ہسدا جیلے بھی گیا میں اوتھے رب دا قرآن سنایا پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنایا اور جیلے بھی ترجمہ سنایا کیا سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بناونا ہے میں آپ تے ماڑا نسبت نو میری ویکھو جیدے ول جیدے ول ہے میری نسبت فلکان دا پراؤنا ہے سونا انگلی ہلاندا ہے پیا چن نو گراندہ ہے سو رب دیو چن فلکی آقا دا کھلاونا ہے ٹرمپ سڑ تے سڑ جائے موتی مر تے مر جائے اساں فجر ویلے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے اساں دینے راتی گج وج کے قرآن سناونا ہے مدینے والے دا شان سناونا ہے سارے آنکھو انشاءاللہ
ایک مولوی نے کئی داڑیاں رکھ کے قسم میں نے انی جی چڑھ دی داڑیاں رکھ کے پڑھے لکھے ہو کے حافظ سعید صاحب 5 سال واسطے نظر بند ہو گئے نے کچھا مار دینے پہ اور کھچا مار دینے پہ چمچیو ٹرمپ دیو اور چیلیو مودی دیو بوتھی بند کرو بکواس بند کرو بے حیاؤ بغیرتو سنو حافظ محمد سعید آج بھی وقت دا صلاح الدین ایوبی ہے کل بھی وقت دا صلاح الدین ایوبی ہے جڑا قرآن و حدیث دے نال وفا کرے عرش والا کسے میدان دے اندر ہو دی کانڈ نہیں لگن دے انشاءاللہ قرآن و سنت دے وفاداران اللہ ہر مقام تے فتح دے گا کہو انشاءاللہ تھوڑی آواز نہیں آئی کہو انشاءاللہ ایک باری پھر آکو اور اللہ جاندہ میں ہوتے نا جدو جیل ویچ کرا نا تقریر تو میں نے ایک بندہ کہا ایتھے تو گلہ نہ کر جیلے آکے بھی نہیں ٹال دا میں نے جیلے لے آنے اس تو اگے بھی کوئی تھا آیا تو میں چالنا اس تو اگے بھی کوئی آیا تھا تو میں تو چالنا ہوں میں تیار بلکہ میں اتھو آن لگا نا ایک بابا جی نہ ایڈی عمر جوانی دی نہ بڑا پہ درمیانی جی عمر وہاں رونک لگی ہی کوئی 10 دن رہ جا واہ قرآن میں تیری عظمتاں تو صدقے واہ قرآن میں تیری عظمتاں تو صدقے جاواں اس واسطے میں تو قرآن پاک دی آئے سناواں تو ایمان تازہ ہو جائے ان تنصر اللہ ینصرکم ان تنصر اللہ ینصرکم ویثبت اقدامکم مالک کائنات نے فرمایا تسی میرے دین دی مدد کرو میں تہاڈی مدد کرانگا تہاڈے قدمانو مضبوط کر دیاں گا کوئی تہاڈے پیر ہلا نہیں سکے گا جدو مالک مہربان ہو جدو خالق مہربان وہ تھے رب جرت دے تو بندہ جرت والا رہندا ہے نہیں تے ایک مولوی نو نا پولیس پھڑ کے لے گئی آج تو واہ دیر پہلا تے اوتھے روے کو مچھر وڑدا شیر پنجاب ایویں نہیں بنیا جاندا مالک دیا رحمتاں ہون مالک دا فضل ہوئے مالک دا کرم ہوئے مالک دی نظر کرم ہوئے مالک مہربان ہوئے رب دیاں رحمتاں ہون رب دا کرم ہوئے بندہ سولی تے چڑھ کے بھی حق تے سچ دا اعلان کردا ہے پھر جیلاں وچ روندا نہیں رب دی خاطر مسکراندا ہے تے کہندا ہے جویں تو عرش برین تے راضی میں تیری زمین تے راضی آج خطیب پاکستان شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ شیخو پوری ہو رہی ہے اور لکھاں لوگاں نے مسلک اہل حدیث قبول کیتا انہاں دی تبلیغ تے پتہ کی ہو جائے سان پتر حبیب الرحمان ایک پتر سی انہاں دا حبیب الرحمان ایک انہاں دا بھانجا دووے گڈی دے تھلے آ گئے ریل گڈی دے بوٹیاں کٹھیاں کر کے جنازہ پڑھایا شاہ القرآن صاحب دیاں لتاں ٹوٹیاں ہن ہسپتال وچوں آئے جنازہ پڑھن واسطے اور آسمان والا اس طرح منہ کر کے کہندے نے جویں تو عرش برین تے راضی ہے محمد حسین تیری زمین تے راضی خطیب پاکستان ہمیں تے نہیں بنیا جائے ہائے ہائے خطیب پاکستان ایویں نہیں بنیا جاتا شیخ القرآن ایویں نہیں بنیا جاتا میرے دوستو اور میرے عزیزو جڑی بات تہاڈے گوش گزار کر رہے ہیں مالک دے نال تعلق مالک دے نال پیار مالک دے نال رابطہ مالک تے توکل تے مالک تے بھروسہ مالک دا دل دے اندر ڈر ہوئے صدقے جاواں مدینے والے نال پیار ہوئے پروردگار دا ڈر ہوئے پروردگار نہ محبت پیار ہوئے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب و احترام دل وچ ہوئے مالک کائنات دا پیار تے محبت دل دے اندر ہوئے جنہوں مل گیا اللہ دا پیار جنہوں مل گیا سونے نبی دا پیار او دا بیڑا مجمع سارا بولے او دا بیڑا اچھی بولو او دا بیڑا مالک نال اس طرح دا پیار رکھو قسمیں آویں بندیاں نوں نہ وکھایا کرو ہاتھ مولوی جی میرے ہاتھ دی لکیر کتے جاندی میں شیخو پوریاں جاندی ساری عمر تہاڈی لنگھ گئی ہاتھ دیاں لکیراں
یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ اے ایمان والے تواڈے تے شراب حرام، تواڈے تے جوا حرام، قسمت ازمائی کرنا کرانا حرام، تواڈے تے غیر اللہ دی پوجا حرام ہے۔ انہاں چار چیزاں تو گریز کرو، چار چیزاں تو اجتناب کرو، میں 8 دروازیاں والی جنت وچ آباد فرما دیاں گا۔ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ ایک باری بیان پہ فرما دے میں ایک جگہ دے تقریر پہ کراں تے میں نے ایک بندے نے کیا مولوی جی جنت سب کوئی ملے؟ میں کہا ہاں جی سب کوئی ملے۔ مولوی جی حکاوی کہ سوتر لگ جائے؟ مولانا صاحب تجھا کیا جنت سب کچھ ملے گا؟ کیونکہ قرآن پاک اللہ سبحانہ و تعالیٰ نے فرمایا، رب تعالیٰ فرما دے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاة الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم۔ جو انسان دا دل چاہے گا وہ مل جائے۔ ایک بندہ کہنا بابا جی حکے دا بھی کم بن جائے۔ مولانا علی محمد سمسام رحمت اللہ خوش طبع بھی بڑے سن، شاعر بھی بڑے سن، خطیب بھی بڑے سن، عالم بھی بڑے سن، پڑھے لکھے سن۔ فرمان لگے بیلیا ہو سکتا حکے دا کم بن جائے پر اگ جیڑی ہے دوزخ چو رکھنی پہ کہنا دفع کرو جی۔ کڈے پیارے لوگ ہاں جی۔ چاچا جی یوسف صاحب فرما رہے ہیں حکا چھاڑ دیو، حکا چھاڑ دیو بھئی اللہ پاک تو انہوں حکا چھڑن دی توفیق۔ یا اللہ نے حکا چھڑا دے، یا اللہ حکا اکا مکا چھڑا دے۔ آکھوا کہو قسم میں بڑا حیران ہونا۔ چلو بندہ مولوی بیخ کی چوپ کر جا کہیں دفتران چ جائی دا کہ نالے سگٹ لا کے اور مولانا صاحب میں کہا مرے پہلا تو بکالا اور مولانا صاحب کی اس میں بندے پتہ نہیں کی کر پھر تسی حساب لایا کدی بابا جی دا گلاس وکھرا، بیبے جی دا گلاس وکھرا، نانی دا وکھرا، نانے دا وکھرا، دادے دا وکھرا، دادی دا وکھرا، خالہ دا وکھرا، خالو دا وکھرا، آنٹے دا وکھرا، اتری آنٹی دا وکھرا۔ او دا گلاس ہے، او دا گلاس ہے، او دا گلاس میں دے نہیں پینا، میں دے نہیں پینا، او دی پیالی جی نہ کھائے، او دی پیالی جی نہ کھائے، او دی پیالی جی نہ کھائے، او دے گلاس ہے نہ پیے۔ واہ بابے ہو ایک حکا 11 بابے اور کی حال ہے۔ بلے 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 خدا دی کوئی جھوٹا جاٹھا نہ کوئی پتہ ہی نہیں کہ جھوٹ لڑ جائے گی انج ہو جائے گا، نالے چھکدے جا رہے ہیں نالے کہندے نے بڑا تماکو ہے خدا دی قسم۔ کوئی تہاڈا حال ہے دسو مینوں۔ بابا جی کہنے لگے اگ دوزخ چوں رکھنی پئی، دفع کرو جی۔ اس واسطے میرے دوستو حلال کھایا کرو، حلال حلال کھائیے، او دے برکتاں بڑیاں نے، او دے رحمتاں بڑیاں نے، فضل بڑا ہے، کرم بڑا ہے۔ میں خطیب اسلام، مبلغ اسلام، فاضل نوجوان، مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا میرے دوستو حضرت مولانا قصوری صاحب قاری محمد اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ اس میں شعر پڑھنے تو ہی تے ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا،
روزی پیا پچاوے ایک نگران اس دا ڈائی کیتی فٹ نہ رکھیا سچائے وچوں نکلیا چون چون کردہ بچائے بلا ویہ کے ماں وال پجدہ نسدائے آ گیا دشمن آ گیا مانو دسدائے سجن دشمن دی کنے گل سمجھائیے سانجی ہور شریک ناسانی کائیے اچھی آواز نال کہو سبحان اللہ پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق تھے پیا کھاندا ون سونا ہے کھڑکی گیٹ نہ کوئی رستہ جاندا ہے ہر روز پیا ساوے پتے کھاندا ہے نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا ہے پتھر وچوں نکل کے گلاں دسدا ہے حضرت مولانا ندیم سلفی صاحب حضرت مولانا عبد المنان زاہد صاحب گل سن والی جے کیڑا کی آندا ہے اکو دی بس اوتھے پہنچ رسائیے سانجی ہور شریک ناسانی کائیے ساری دنیا دیا منن والا کون ہے سارے انہوں عطا کرنے والا بولو کون ہے آواز نہیں آئی کون ہے اس واسطے میرے دوستو اور عزیزو مالک کو ڈر جائیے جڑا ڈر گیا وہ تر گیا سنو قرآن پاک ان للمتقین مفازا حدائق وانابا سنو قرآن پاک اللہ سبحانہ وتعالی فرمانے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اور سنو قرآن پاک وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا جڑا میرے کو ڈر گیا اور اپنی خواہشات دی پیروی نہ کی تھی فرمایا میریاں منیاں میں جنت دا داخلہ دیاں گا جنہیں دل دی نہ منی بلکہ او دی منی جنہیں دل بنایا جدا دل تے اختیار ہے سبحان اللہ بندہ ہی نا ایک چاچا جی جانے خربوزیاں دی پیڑی کو لنگیا پشاب پشو کوئی نہ آیا ایویں خربوزہ توڑن دے بانے بہ گئے خربوزیاں والا بھی ویندا ہی انہیں آخر ذرا توڑ لوے میں کرنا ہے دا سوتر وطر انہیں جناب خربوزہ توڑ لیا خربوزہ توڑیا جس وقت خربوزہ توڑ کے ٹور پہ مگر انہیں کہا گال سونا ہے کہنا کی گال ہے کھلو جا میں 10 1 2 3 4 5 6 6 ٹھوکیاں چنڈا خربوزہ ایک چنڈا 6 لے آؤ رہا چول سے مانے دارا خربوزہ تینو شرم نہیں آئی خربوزہ انہیں واپس لے لیا چولے تو چنڈا 6 مار دیا میں خربوزہ تو دے جا پھر بھی خربوزہ نہیں دی ہر وہ جانا نالے جا رہے تھے نالے اپنے دل نو کہنا کھا لی اور منو دل دیا دلان دیا منو مولوی جی میرا دل جیڑا سی نا وہ نہیں سی کھلوندا کھلا رہے نو دل لا لیا ہوئی دل لا لیا اساں تے قرآن نال دل لا لیا سونے رب رحمان نال دل لا لیا اساں نبی سلطان نال دل لا لیا کہو سبحان دل لا لیا ہوئی دل لا لیا پیارے صدیق نال دل لا لیا اساں پیارے فاروق نال دل لا لیا اساں حضرت عثمان نال دل لا لیا اساں پیارے علی نال دل لا لیا اساں طلحہ تے زبیر نال دل لا لیا اساں سعد تے سعید نال دل لا لیا اساں حسن و حسین نال دل لا لیا سید الثقلین نال دل لا لیا اساں رفع الیدین نال دل لا لیا اساں
दरविश ने जिहाद नाल दिल ला लिया असा सोने दी नमाज नाल दिल ला लिया हवाई दिल ला लिया रब दे हबीब नाल दिल ला लिया असा रब दी मसीत नाल दिल ला लिया इत्थे दिल लाओ किधर तो पर्चियां लैके बगया तो जो फरमाचा सुना हजरात तो परवाने गौर करो कसमों फौत हो गया पीर थी पीर को डबल शाह फौत हो गया डबल शाह जरा कहता 1000 दियो मेरे को 2 ले लो लख दियो मेरे को 2 लाख ले लो 1 तोला सोना दियो 2 तोले ले लो 1 करोड़ दियो 2 करोड़ लै लो डबल शाह उत्थे कई अपना दूने करांदे रहे जो लैके नस गया ना फिर पता तहज्जुद पढ़ने वास्ते आउण ते कहण दूने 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 असी दूने आते रहे फिर बड़े परेशान मेरे अल्लाह मेरे उत्ते रहम कमा दे होर नहीं मैं कहंदा मेरे पिछले दुआ दे मझ लेंदे भाई दुध पीणो गए भाई दूने दूने असी पैसे लवांगे मझ लै जी है सी भी बेच के दुआ करो अल्लाह पाक इहो जिहा पीरां नूं हदायत दे जब तक मकी है जब तक मकाए जब तक जमी है जब तक जमाए जब तक अर्ज़ो समा दा निजाम कायम ते दायम रहेगा गुलस्ताना च गुल ने चमनस्ताना फुल ने बुलबुला चहकदियां ने कलियां महकदियां ने जब तक मशरक है जब तक मगरब है जब तक शुमाल है जब तक जुनूब है असी ऐलान करते रहांगे लोगों अगर पीर देखना है बदरे मुनीर देखो अगर मुरीद देखना है तो अबू बकर सिद्दीक देखो सिद्दीक़ अकबर वकील आले हदीस मौलाना मंजूर अहमद साहब साडा तो जो फरमाना था पाक पैगंबर अलैहिस्सलाम पाक पैगंबर अलैहिस्सलाम सोना नाम मोहम्मद प्यारा है तड़प जाओ परवाने उस सोने दा शान जिन्हां दे बारे रब रहमान ने फरमाया या अय्युहन नबियो इत्तकिल्लाह ध्यान करना तो जो फरमाए मैं सदके जावा पाक पैगंबर अलैहिस्सलाम सोना नाम मोहम्मद प्यारा है इस ना दिया रीसा कौन करे जिन्ना मजमा उन्नी आवाज नहीं बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम सोना नाम मोहम्मद प्यारा है इस ना दिया रीसा कौन करे जिथे जिक्र हजूर जिथे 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 जिक्र हजूर दा हुंदा है उस थां दियां रीसां कौन करे दुनिया ते जिन्नियां मावां ने ओ सारियां ठंडियां छावां ने जिन्ने जणिया जणिया जिन्ने जणिया जिन्ने जणिया कमली वाले नूं उस मां दियां रीसां कौन करे सारे बोलो सल्लल्लाहु फिर पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं तुहानू दसना चाहना हाँ एवें मकाम नहीं मिलते कुर्बानियां देनियां पैंदियां ने रब दी खातर कुर्बानियां देनियां पैंदियां अज यजदानी शहीद हो रही अलामा शहीद हो रही अज जनाब खान नजीब शहीद हो रही मौलाना अब्दुल खालिक कुदूसी शहीद दा तज़किरा हो रहा है मेरे दोस्तों एवें शान ते मकाम नहीं जे मिलदा बाबा जी ने वेख्या एक बीबी ने पानी का घड़ा भर के ना टाके चुकया बाबा जी वेख के कहने लगे वाह घड़िया तू किथे जा चढ़िया घड़ा जुबाने हालण की कहना पिंडों बाहर समझदा उथे गया कम्यार का उन्हें कई आंदे नाल पुट के लिया बोरे दे विच पा फिर जमीन ते सुट के दी डंडे नाल तौणी ला मेरे मुंह विच पानी चो चो मैनू आटे वांगू गो लिया सु पेड़ा बना फिर पेड़ा बना के उन्हें लिया चक्कर उते बिठा मैनू जोर नाल कसुन्ने मार के लिया सु पेट बना फिर धागे दे नाल कट के लिया सु थल्ले ला फिर ततवे दे नाल थापड़ के दिता सु धुप्पे पा
میں اگی عشق دا پھوکیا اتوں دیتے سلمبولا میں انیاں مصیبتاں جال کے بابا جی چڑھیا ٹاکیا ایویں گل بن دی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان قاری زاہد صاحب دے قاری ابراہیم رحمت اللہ علیہ واسطے دعا کرو اللہ انہوں کروٹ جنت عطا اللہ اس اپنے ولی دی قبر نو منور فرما اللہ اس اپنے پیارے دوست دی قبر نو جنت دا بغیچہ مولانا سلمان ربانی صاحب دے وڈے بھائی بیمار نے اللہ نہ دے وڈے بھائی نو صحت کاملہ عاجلہ عطا یا اللہ پورے مجمع تے راضی ہو جا اللہ تیرے بندیاں نے اتنی دیر علماء کرام دیاں تقریراں سنیاں نے یا اللہ جو انہاں نو خلوص دی دولت عطا فرمائیا اللہ سانو مولویاں نو بھی خلوص دی دولت دے یا اللہ جو تو انہاں نو اپنی رضا دا طلبگار بنایا ہے اللہ سانو بھی اسی طرح اپنی رضا دا طلبگار بنا دے یا اللہ سانو قرآن و سنت دا وفادار بنا چاچا جی محمد یوسف صاحب فرما رہے ہیں تہاڈی چاچی بیمار ہے اللہ پاک انہاں دوواں جیاں نو کٹھیاں نو فردوس وچ لے جائے اور شفا بھی اللہ دوواں نو عطا فرمائے دونوں نو اللہ عمرے تے لے جائے اور مکے ہو کے جدوں مدینے جان مدینے نمازاں 5-7 دن پڑھن پھر دوویں کٹھے ہی فوت ہو جان جنت البقیع وچ دفن ہو جان یا اللہ قرآن و سنت دا بول بالا فرما بابا جی خوشی محمد صاحب نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما اللہم آئزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین یا اللہ اس مرکز نو آباد فرما جامعہ شمس الاسلام اور جامعہ مسجد آدم علیہ السلام اور مرکز جامعہ شمس الاسلام اللہ انہوں پایا تکمیل تک پہنچا یا اللہ تھے بہت بڑی عمارت بلڈنگ 3 منزلی اللہ 3 منزلہ مرکز بنا یا اللہ تھے قرآن و سنت دے پروانے دیاں رونقاں لا دے اللہ پورے علاقے دے دل جڑے نے اس مرکز دی طرف مائل کر دے اللہ سارے اپنے قرآن و آباد فرما یا اللہ مولویاں نے انہاں سارے نو بڑی پجان دی کوشش کیتی ہے پر مولا تیری خاطر بیٹھے رہنے مولویاں دے پجان تے نہیں پجے یا اللہ انہاں تے راضی ہو تیری رضا دے طلبگار بن کے بیٹھے نے اللہ تو انہاں تے راضی ہو اللہ پاک پیغمبر علیہ السلام دے حوبدار بن کے بیٹھے نے اللہ تو انہاں نو اپنی دوستی نصیب فرما دے یا اللہ انہاں سارے دیاں نیک تمناواں آرزواں پوریاں فرما دے اللہ قرآن و سنت دا بول بالا فرما دے اور خوش ہو جاؤ مولانا محمد اسلم صادق صاحب او جتھے ڈگی احمد یار کو جلسہ ہویا جتھے گرفتاری ہوئی ہے 2 خاندان اہل حدیث ہو گئے نے ایک بندے نے مسجد واسطے جگہ دے دی تھی ہے اور انہیں کیا ہے ٹائم دیو اور ٹائم جڑا دے دیتا گیا ہے اتھے اٹ رکھنی ہے اور انشاءاللہ اتھے مرکز اہل حدیث تعمیر ہوئے گا اور انہاں کیا ہے جیڑے بندے نو اس پنڈی چو دین دی خاطر گرفتار کیتا گیا ہے اوہی بندہ آکے مرکز اور مسجد دی رب دی رحمت دے نال اٹ رکھے گا حافظ شہادت اللہ وٹو صاحب نو اللہ صحت عطا فرما جمعہ دا اعلان کر کتھے ہاں مولوی منظور بھائی فتح پور جمعہ پڑھا رہے ہیں اجڑا جمعہ آ رہے ہیں تے کل الہ آباد پہنچے آجے کی لکھا ہے دسو اچھا اللہ سونے بابا جی دے آکے فیصلہ کر دے یا اللہ بابا جی دے آکے فیصلہ کر دے یا اللہ مسجد دا معاملہ حل کر دے انشاءاللہ حل ہو جائے شیر پنجاب سے بدل مولانا منظور احمد صاحب جناب علی گزارش یہ ہے پٹیاں والا کوٹ مسلک اہل حدیث مسجد اقصی اڈا ٹنگشا کا امام حافظ محمد یوسف ربانی پنام حافظ محمد سلیم درویش
وہ تواڈے حق ہو جائے گی انشاءاللہ، مسئلہ حل ہو جائے انشاءاللہ۔ یا اللہ جو بابا جی کہیں نے اللہ جی انج کرو، اپنی رحمت فرماؤ تے بابا جی والا مسئلہ حل کر دو۔ میرے مالک سونے بابا جی دی منیا جے نہیں تے بابا جی نے سانو لمیاں پانا جی، اللہ سونے انہاں تے رحمت فرما۔ یا اللہ بابا جی جو فرماندے نے اللہ سونےو مالک پیاریا پروردگار سونے جبار قہار احد سمد غفور غفار غافر رحیم کریم سونے مالک جی اے بزرگاں دا مسئلہ حل کر دیو اپنی رحمت دے نال، جس طرح انہاں دی تمنا ہے اسی طرح کر دیو۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ بے اولاداں صالح اولاد عطا فرما، یا اللہ بے اولاداں صالح اولاد عطا فرما۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ کل انشاءاللہ الرحمن الہ آباد دے اندر جلسہ ہو رہا ہے، مولانا ہارون بگوی صاحب انشاءاللہ ہارون یاسر بگوی صاحب بیان فرمان گے، مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ دے بیٹے حضرت مولانا سلمان شریف صاحب انہوں دا خطاب ہوئے گا، اور انہوں دے بعد انشاءاللہ الرحمن مولوی منظور تقریر کرے گا، اور سب تو آخر تے مولانا مفکر اسلام مولانا عبد المنان راسک صاحب جڑے تشریف لے آئے سن اور خطاب کر کے تے رخصت ہو گئے، انہوں دا کل اتھے آخر تے بیان ہوئے گا انشاءاللہ۔ تے سارے حضرات پہنچے آجے اور پروگرام نو سنے آجے۔ میری دعا ہے اللہ آج دے جلسے نو بھی کامیابی دا ذریعہ بنائے، جو جو علماء اکرام نے بیان کیتا اللہ سانو سنان تو بعد عمل دی اللہ توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔